شیخ بو علی قلندر رضی اللہ تعالی عنہ آپ دا نام یحییٰ سی، لقب شرف الدین یحییٰ منیری دے نام دے نال مشہور سن. پانی پت دے علاقے دے قربان جاواں آپ دی کتاب جڑی آپ دے خط دا خطوط دا مجموعہ ہے. اپنا ایک آپ دا مرید سی، خلیفہ سی جنہاں دا نام حضرت اختیار الدین سی. انہاں وال آپ خط لکھتے رہندے سن. انہاں خطاں نو اکٹھا کیتا گیا ہے بازار دے اندر اردو دے اندر مکتوبات صدی دے نام دے کتاب موجود ہے. ابو علی قلندر سرکار دی بڑیاں کتاباں انہاں لکھیاں نے. بہت بڑے جید عالم دین سن. بولو تے ساڈے بابے فرید دے خلیفے سن. توجہ ہے. اور کئیاں لکھیا ہے آپ دے مرشد حضرت بختیار کاکی رضی اللہ تعالی آپ خلیفہ سن، فیض یافتہ سن، چشتی بزرگ سن، آپ عالم دین سن. توجہ نہیں فرمائی نے. چشتی بزرگ سن. کتاباں بھی بازار دے اندر ملدیاں نے. جتھوں پتہ لگدا ہے وہ جاہل قلندر جنہوں اج کل سمجھتے ہیں. بولو وہ انج دے نہیں سن، عالم دین سن. مکمل علم کرن تو بعد جس لے کھچ پئی اندر والی تو رب والے پاسے ٹرن دا شوق ہویا. بولدے نہیں جی. جس لے رب والے پاسے ٹرن دا شوق ہویا محنت مجاہدے کیتے. والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا. پروردگار فرماندا ہے وہ محنت جڑے کرتے ہیں اصا اپنے راہ کھول دینے. جدو محنت فرمائیاں راہ کھل گیا. بولو راہ کھل گیا. کھلتا راہ آئیے راہ ہی کھلتا ہے. ورنہ اس راہ تک پہنچنا کون پہنچ سکتا ہے؟ جڑا فرماوے حضرت موسیٰ علیہ السلام جیسے نبی نو لن ترانی کلیم مینوں نہیں ویکھ سکنا ہے. بولدا نہیں. راہ کھل جاتا ہے. آپ نو ادھر توجہ ہوئی تو مجاہدے محنت نو لگے. او تجلی چمکی معرفت تے توحید دی دل دے اوتے. کلندر دی ہوش اٹھ گئی. وہ جتوں کلندر بننے لگے. بولتے صحیح نا. ہوش اٹھ گئی. کئی سال میں گزر گئے. وال بدے بدے کتے پہنچ گئے. مچھاں کتے پہنچ گئیاں. داڑھی شریف کتے پہنچ گئی. اپنی ہوش جو نہیں رہی. بے خودی کے اندر وقت گزر گیا ہے. قربان جاواں توجہ. ایک دن آپ اس مسجد آل دے اندر لگے پھردے نے. کسی نو ضرورت نہیں ہوتی کہ آپ اینی گل آکھے اپنا حال بدل لو. مالک تعالی دلان دے اوتے روک پائی ہوئی سی. جنہ چر میں رکھنا ہے رکھنا ہے. توجہ ذرا. ایک دن آپ واہ والا گل سناؤ لگا. بولو بولو. خزینۃ الاصفیاء دے اندر شیخ شرف الدین بو علی قلندر پانی پتی دا ذکر شریف جلد پہلی صفحہ نمبر 326 دے اوتے فارسی دے اندر موجود ہے. افغانستان دی چھپی ناچیز دے کولے
شیخ محقق عبدالحق محدث دہلوی نے اخبار الاخیار شریف کے اندر آپ کا یہ واقعہ شریف نقل فرمایا ہے. توجہ ذرا، اللہ اکبر. فرماندے نے وقت کے در حالت مستی و جذب، مستی و جذب، میں بھی یہ ہویا کہ کوئی وقت آتا انہوں نے اللہ دے ولیاں دے بعض اوقات اس جذب تے مستی آ جاتے، جذب ہویا مجذوب بن گئے. جذب دا معنی ہوتا ہے کھچ. گل نہیں سمجھ لگی؟ تیرے میرے گاٹے چ رسا پا کے کوئی کھچے نا تو تینوں مینوں ہوش نہیں رہندی، تے جنوں رب رسا پا کے کھچ لوے ہائے ہائے انہوں کہڑی ہوش رہے. جس لئے اللہ تعالی نے کھچیا نا تو مچھاں شریف دا وال شریف لمے لمے. ہوں فرماندے نے موے شوارے بے شیخ شرف الدین دراز شدہ بودا وہ ہیچ کسرا مجالیاں نبود کے بوئے مزاحم الحال گردد. کسی نو ضرورت نہیں سی ہوندی کہ سرکار دے اگے حال دے اگے آن کے تے کوئی ڈکا پاوے. ایک بہت بڑے بزرگ اس زمانے دے ہوئے امام سن، عالم سن، شیخ ضیاء الدین سنامی رضی اللہ تعالی عنہ. انہاں دی مشہور زمانہ کتاب ہے نصاب الاحتساب. عرب عجم دے اندر بڑے بڑے اماماں نے انہاں دی اس کتاب نو سند دی حیثیت دے کے حوالہ پیش کیتا ہے. نصاب الاحتساب اس بزرگ دی کتاب میرے کول عربی دے اندر. توجہ ذرا کچھ بولو نا. الحمدللہ زیادہ تر جڑی کتاباں دے حوالے میں دینا وہ میرے کول ہوندیاں نہیں. شیخ ضیاء الدین سنامی جنہاں نصاب الاحتساب لکھی، آپ ایک دن سامنے آ گئے. شیخ بو علی قلندر سرکار آمنا سامنا ہویا، ٹاکرا ہویا. حضوراں نے کینچی پھڑی. اس امام نے جنہاں دی کتاب نصاب الاحتساب شرع والا، یہ مستی والا ہے، حالے مستی دے جذب دے حال ہے، اپنی ہوش کوئی نہیں، کیونکہ نبی دی شریعت تے نظر نہیں سی، تا کر کے مچھاں خلاف شرع ودیاں پھردیاں نے. جس لئے شیخ ضیاء الدین سنامی رضی اللہ تعالی عنہ آپ نے ویکھیا اللہ دا ولی یہ عالم بھی ہے، ولی بھی ہے، شرع دی قدر والا بھی ہے، شرع دی نظر والا بھی ہے. وہ قدر والا تو ہے سی لیکن نظر والا نہیں سی. شرع تو نظر نہیں سی، صرف شریعت دین والے رب تے نظر سی. بولو آمنو سامنے ہوئے. شیخ ضیاء الدین سنامی رضی اللہ تعالی عنہ آپ نے کینچی پھڑی، اپنے ہاتھ شریف نال مچھا شریف کتریاں، داڑھی شریف کتری، حجامت سونی بنائی، نبی دی سنت دی بنائی. بو علی قلندر رضی اللہ تعالی عنہ ہمیں مستی دے حال سن، اپنے وہی وال نال رکھ لے، بوجھ پا لے، جلی اج رکھ لے، گدڑی اج رکھ لے. انہوں ایک بار اپنے والا نو ضرور چمدے سن، فرماتے سن چمدا تاں انہاں نو نبی دی شریعت دی کینچی تے لگ گئی ہے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، قدر شریعت اسلامی، عزت اسلام، عزت شریعت مطہرہ، بولو اونچی آواز، علماء اہل سنت،
قادر اعلی مفتی فضل احمد چشتی صاحب ایک حوالے پیڈے تو گلاں پیڑیاں کدی سنیاں بولو دے صحیح کیا بات ہے کیا پھر سمجھ پھر سن کینچی نال انہاں عالم صاحب نے کینچی نال آپے ہاتھ پھیر اپنے آپ کینچی نال اپنے ہاتھ شریف نال شیخ ضیاء الدین سنامی رضی اللہ تعالیٰ عنہ نے وال شریف بو علی قلندر دے پتر دیتے